ہاں جی، تے اک ہور جیہڑی نا خوشخبری بھین بھائیاں نوں دینی ہے، جیہڑا نا گنی جیہڑا نا ہن ٹرن لگ گیا ہے۔ تھوڑا بہت ہے نا، مطلب کہ ٹردا ہے، مطلب کہ پنج ست بلانگاں جیہڑے ٹر لیندا ہیگا۔ ٹر تے وکھا کے گنی، کیویں ٹرنا؟ چل آ جا، آ جا۔ ایتھے، ایتھے، ایتھے۔ واہ، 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 واہ۔ شاباش۔ بس کر، ڈگنا ہیگا۔ بس۔ ہن آپاں نا جیہڑی گنی کن گوگڑیاں ونڈنیاں نا۔ ہاں جی۔ جس طرح کہ بچہ جیہڑے ڈاک ہووے نا ٹرے تے مڑ اوہدیاں گوگڑیاں ونڈیویں نا۔ ہاں جی، مرغے نوں جیہڑا نا آٹا پا رہیا ہیگا۔ اوہدیاں جیہڑیاں لتاں ہوندیاں۔ اور ماشاءاللہ شتالا جیہڑا نا کافی وڈا سارا ہویا کھلا ہیگا۔ تقریباً جیہڑا نا 2 اک ہفتیاں نوں بالکل ہی وڈھن دے قابل ہو جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تاں اج دا ولاگ کرنے آں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑے دوسرے بھین بھائی نوں شیئر کر دیو، اسے طرح جیہڑے ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے ضرور کامیاب ہوواں گے۔ اور صبح صبح جیہڑا نا بھائی عمران نے کال کیتی، جیہڑا نا بھائی عمران دے اک جیہڑا نا بہت ہی گہرا دوست آ، اوہدی جیہڑا نا ڈیتھ ہو گئی۔ اوہ جیہڑا نا صبح صبح بھائی عمران نے آکھیا جیہڑا نا بھائی اوہدا جیہڑا انتقال ہو گیا، تے تسی جیہڑا نا توں نانی ہوراں نال جیہڑا نا ہو تے اودھر جیہڑا نا اوہناں نال ہی ہو لوے آ۔ امی جان جیہڑا رنگ وغیرہ جیہڑا نا منجیاں نوں جیہڑا نا مار رہی ہیگی۔ ہاں جی شان علی، میں آ تھوڑی جہی دیر رنگ ہے نا، اتھوں کوئی بوہا نہ ودھی آئے تے منجیاں جیہڑیاں بڑیاں نہیں کیویں ہورنی جیہاں لگدیاں پیاں، تے میں آکھیا چلو بچ گئی ہے رنگ۔ ہاں جی۔ تے میں انہاں نوں لا لینی آں کیونکہ سوہنیاں لگدیاں مڑ رنگ لگی ہوئی ہووے نا۔ تے منکھ تاں اس دا وی مینوں بہت گھنا افسوس ہے، مینوں تے انجے لگدا جیویں میرا پتر ہے، میرے پتر دا دوست آ۔ ہاں جی، بالکل ہی امی جان بھائیاں جیسا ہا امی جان، کوئی اوہ مطلب کہ اپنا فرق نہیں کیتا ہویا گا۔ ایہہ وی میں آ مجبوری دے مگر لیندی پئی آں، میرا دل نہیں کردا پیا کہ میں کم کر لواں، دل نہیں کردا پیا میں رنگ مار لواں، پر بہت میرا انج بڑا گھنا تگید والا، انج سمجھنا جیویں کوئی سکا پتر ہوندا اے۔ ہاں جی، مطلب کہ اوہ جیہڑے نا شہر ہے شاپ بنائی ہوئی اس میناری والی، تے امی جان کس ٹائم وی مطلب کہ جاوے تئیں مطلب کہ تلیاں تے چا لیندے آن گے، اتنا مطلب کہ عزت کردے آن گے۔ تے باقی جیہڑا نا، ہاں جی، پانی وغیرہ جیہڑا نا اوہ ہر کس ٹائم ہی امی جان نے جانا تاں اساں جیہڑا نا مطلب کہ رل کے جاندے آسے تے جیہڑا نا پانی اوہ ضرور پلا تے جیہڑا نا سانوں جیہڑا نا گھلنا ہوندا۔ ہاں جی۔ بچے جانے تو اس نا عمران نوں جے شاہ عمران چوک تے لے کے آ جانی، فون جے کرنا تے اوہنے عمران دے بچیاں واسطے اس گل چ۔ ہاں جی۔ ہن فیصل آباد عمران کم کردا تے اس اتھوں فون کردا تے اوہدے جیہڑی شے اوہنوں ضرورت ہووے تے اوہ گھر گھلدا چا، آہندا وی آ میرے گھر گھل تے گھر گھل۔ ہاں جی، تے بھائی عمران جیہڑے نے کہندا پیا بھئی صبح میں اس، اج تے میرا جیہڑا ٹائم نہیں لگدا۔ ہاں جی، تے اج جیہڑا نا آپاں ادھر چلے جانے آں، جنازے نال ہی رل لیساں تے باقی امی جان توں جیہڑا نا ادھروں گھروں ہی ہو لویں گی۔ عمران بہت آپ والی کوشش کیتی، اوہنوں پتر انہاں نہیں اج چھٹی دتی، انہاں آکھیا توں صبح چلا جاویں، اج اسی نہیں چھٹی دینے آں، ساڈے کول صبح اسی کوئی بندہ رکھ لیساں۔ ہاں جی۔ تے صبح مڑ توں وگ جاویں تے اج توں رہن دے۔ عمران بہت پریشان آ، بہت پریشان آ۔ میں اگوں اس نوں آکھیا پریشان تاں امی جان میں ہی جیہڑا نا کافی سارا ہو گیا، کیونکہ امی جان جیہڑا نا اچانک ہی اوہدی جیہڑی نا موت ہوئی، کیونکہ امی جان بالکل ہی تندرست سی۔ آپاں جیہڑا نا کیہڑے دن آیا سی اتھے نانی ہوراں، اس دن ہی جیہڑا نا مینوں ٹکریا کار جیہڑا نا جا رہیا اج شہر والی سائیڈ تے۔ علی رضا دی امی، اوہ وی بڑی گھنی اس توں پچھتاندی پئی ہے۔ کدے کہ اتھوں جاندے آ نا تے اتھوں جیہڑیاں چیزاں لینیاں مینوں، ہاں جی، لے کے تے دینیاں تے بہت اچھا بچہ ہا جیہڑا نا۔ ہاں جی، بالکل امی جان بہت ہی اچھا آ گیا۔ ہاں جی۔ تے مینوں تاں نا بہت، تے جیہڑا ہن عمران ہے، اوہ بہت پریشان۔ میں اتنا مڑ پریشانی گھنی میں اوہنوں نہیں پئی دینی آں۔ ایہہ اس نوں وی راتی دل اٹیک ہوئی ہے کہ کی مسئلہ بنیا۔ صبح بالکل مطلب کہ شام نوں جیہڑا نا بالکل ہی صحیح جیہڑا نا ستا تے صبح جیہڑا نا اٹھیا جیہڑا نا فوت ہویا۔ دل اٹیک ہی جیہڑا نا ہوئی ہے اس گی۔ تے صبح اوہدے بھائی دی جان چڑھنی۔ ہاں جی۔ برات اوہدی صبح جانی آ۔ ہاں جی، صبح جیہڑا نا اوہدے بھائی دی شادی آئے گی تے برات آنے گے، ہاں جی۔ جیہڑا ہے نا عمران، ہاں جی۔ 20 تریک ہے نا؟ ہاں جی۔ 20 تریک لے اوہدی گڈ گئی ہوئی ہے، 20 تریک نوں اس نوں ادھروں ملنی ہے چھٹی تے اس آونا صبح اوہدے۔ ہاں جی، 20 تریک نوں جیہڑا نا بھائی عمران لے کارڈ گیا، اوہ جیہڑا نا 20 تریک نوں صبح جیہڑا نا اوہ چھٹی لئی ہے تے صبح جیہڑا نا اس آنا شادی تے وی۔ ہاں جی۔ تے اوہ اتھوں جیہڑا نا بھائی دی جیہڑا نا ڈیتھ ہو گئی ہے۔ ویسے امی جان مرنا تاں ہر اک نے جیہڑا لازمی ہے، تے بہرحال جیہڑی اس طرح دی جیہڑی موت اچانک جیہڑی آ جاندی، بندے نوں جیہڑا اک واری صدمہ لگ جاندا ہیگا۔ اک پتر مڑ بندہ کھا ہنڈا کے نا چلو مڑ فوت ہووے تے اوہدی مڑ ہور ہوندی تے اس دی وی۔ ہاں جی، اوہدے جیہڑے بالکل ہی امی جان چھوٹے چھوٹے بچے ہن گے، تقریباً جیہڑے اک 2 سالاں دا، اک من 5 اک سالاں دا ہے۔ دو ہی سو امی جان بچے۔ تن ہی سو گے۔ تے بالکل تیری اک عمر دا، اتنا عمر وی اوہدی نہیں آئی۔ تے ہن ماں پیو تاں ہر نوں پیارا، ہن میرا ابو فوت ہویا تے مینوں حالی تائیں بھلا کتنی اک نہیں پریشانی، میں انشاءاللہ ماں پیو کسے دا نہیں، واہ واہ دے گھر دھیاں پتراں دے وچ۔ ہاں جی۔ تے ایندی تاں مڑ ہبیار نکیاں نکیاں بچیاں نوں چھڈ کے تے نہ مڑ رب دی ذات نوں چنگی لگی ایہہ گل۔ بالکل۔ کی کر سکنے آں آپاں؟ تے امی جان، فیر جیہڑا نا تسی جیہڑا نا آہ منجیاں آلا کم کر لو تے نال جیہڑا نا کوئی ہور تھوڑا بہتا کم رہندا نے تے اوہ وی کر لو تے فیر جیہڑا نا آپاں چلنے آں گے۔ ہاں جی، مڑے امی توں کم نہیں ہونا، میں کوئی تھوڑا جیہا جلدی تھوڑا تھوڑا کر لینے۔ کوئی اتھے ہن میں نا علی رضا دی امی ہوراں نوں آکھ چھوڑی ساں، جیہڑیاں بچڑیاں میریاں چھوڑیاں نے۔ ہاں جی، کیہڑا کوئی شادی دی تیاری وغیرہ کرنی نے، اوہ کردیاں رہسن تے۔ میں لازمی باہر ضرور، لازمی جا کے انہاں میں منہ ویکھنا۔ ہاں جی، اوہ میں ویکھ لیساں آپاں جیہڑا نا منہ وی۔ باقی امی جان رنگ وغیرہ مار لیندی تے باقی تھوڑا بہت جیہڑا نا ہور کم رہندا اوہ کر تے فیر جیہڑا نا اسی چلنے آں گے۔ اور تے کل جیہڑا نا میں شاہد علی دے جیہڑے نے کپڑے پائے ہن تے اپنے جیہڑے نے اتار دتے ہن، امی جان نے دھو چھڈے ہن تے ہن جیہڑے نے بالکل ہی سکے پئے نے گے۔ ہن جیہڑے میں اپنے کپڑے جیہڑے نے پا لینا تے شاہد علی جیہڑے نے اتار تے انہاں جیہڑے نے دے دینا آ گا۔ کیونکہ جیہڑے نا کتنے دن ہو گئے، 2-3 دن ہو گئے جیہڑے نا میں نہاتا ہی نہیں آسو، تے کل جیہڑے نہاتا سو، اج جیہڑے نا فیر نہانا آ گیا تے اپنے کپڑے پا تے جیہڑے نا فیر اسی گھر چلنے آں۔ باقی امی جان نے اک پاوے نوں جیہڑا نا رنگ لا لی تے دوسرے نوں جیہڑا نا لاندی پئی ہے۔ ہاں جی، مڑ تھوڑی تھوڑی کر کے رویندی نے، اتنی اک سک جاوے تے مڑ دوئے تے لا لینی، ادھرلی سک جاندی تے اس تے لا لینی۔ ہاں جی۔ اینی اک آ سک گئی، اس تے لا لینی تے اتنی اس تے لا کے نا۔ ہاں جی۔ تانوں ایہہ تھوڑی جیہی اٹھر جاسی، مڑ اس تے لا لیساں۔ تے امی جان، جنازہ کی ٹائم آ گا؟ جنازہ میں تاں سمجھانے چ 2 وجے ہے۔ ہاں جی۔ بھائی عمران نے نہیں دسیا؟ ہاں، 2 وجے انہاں آکھیا وی ہے۔ 2 وجے آکھیا نے؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے جی، تے جیہڑا مڑ کافی ٹائم کھلا ہویا گا۔ تانوں نا آپاں آپے جساں، کیونکہ اوندی موت وی ایسی آئی ہے، دنیا اس تے بہت زیادہ آونی ہے۔ ہاں جی۔ جتھے جتھے وی سفراں تے انہاں دی برادری ہے، انہاں وی آونا، جیہڑے اوندے سجن سوا ہوئے، انہاں وی آونا۔ ہاں جی، بالکل۔ کیونکہ انہاں اڈیک رکھنی ہے، بہت زیادہ یاد ہے اوندے سجناں دی وی۔ ہاں جی، 2 وجے کول اوندا جیہڑا جنازہ ہوسی، بالکل ہی۔ تے آپاں بالکل ہی اتاں ٹائم نال تیار ہو جانے آں۔ تے توں پتر ایں کر، توں نہا لا تے کپڑے کپڑے اتاں تے بدل لا۔ ہاں جی۔ جو مڑ تینوں 2-3 دن نال نوا تے چلو آپاں کپڑے تے نال لائے نہیں آیا تے توں شاہد دے پائے تے توں آ دے نہا کے تے پا لا۔ ہاں جی۔ تے ایہہ مڑ آپے نا اوہ دھو لیسن۔ چلو ٹھیک ہے امی جان۔ ہاں۔ اور تے میں جیہڑا نا بالکل ہی تیار ہو گیا تے امی جان جیہڑا نا اجے تک تیار نہیں ہوئی ہے۔ ہاں جی، میں آکھیا شان وی میں امی دے کپڑے دھو لینی آں، کوئی دو تن سوٹ آن تیرے مامیاں دے تے تیری نانی دے آن، میں آکھیا دھو لینی آں، جو اس توں دھوپنے نہیں ہے۔ ہاں جی۔ دھو کے تے پتر میں دے لینی آں تے مڑ آپاں چلنے آں۔ کوئی نہیں اینا تے چر لگدا، کچھ میں دو سوٹ دھو لین تے دو اک سوٹ رہ گئے نے، اوہ ہنے میں دھو لینی آں۔ چلو ٹھیک ہے، باقی امی جان نے کچھ کپڑے جیہڑے نے تے دھو تے سکنے پا دتے ہن گے۔ اک تاں جیہڑا نا میں اگے جیہڑا شاہد علی دا پایا، اوہ سوٹ جیہڑا نا امی جان نے دھوتا تے نال جیہڑا نا ماموں جان دا دھوتا ہے سو۔ تے اور امی جان نے رنگ وغیرہ جیہڑا نا اوہی مار لئی، منجیاں نوں جیہڑا نا مار لئی سی تے نال جیہڑا نا تھوڑی بہتی بچی ہوئی رنگ اوہ جیہڑا نا بڑولی جیہڑا نا اتوں اتھوں مار دتی ہے۔ اور ہاں جی، تے اسی ہن جیہڑا نا گھر پہنچ آئے آں تے امی جان جیہڑا نا روٹیاں پکا رہی ہیگی تے گنی جیہڑا نا بالکل ہی خوش ہیگا، نانی نوں جیہڑا نا کنی نوں جٹ ہویا کھلا ہیگا۔ نہیں ڈگدا ہیگا۔ ساڈی، اسی مڑ آ وی چپ کر کے گئے، اساں دسیا وی نہیں تانوں۔ اچانک تسی یکدم آئے۔ چلو کوئی نہیں، اج اسی بھکھے ساں۔ چلو بساں۔ اسی اج نہ تساں روٹیاں، چلو ایویں ساں تساں۔ چلو میرے کول لا لیا روٹی۔ تیری روٹی کھا لئی۔ نہیں، چلو امی جان، ایہہ روٹیاں پکا لے تے نال جیہڑا نا دو پھلکیاں تے جیہڑا نال ہور جیہڑا نا آٹا گوندھ لویں۔ روٹیاں بنا گوندھ لیا، روٹی کھان میرا آپ دا وی نہیں دل کردا پیا، کیونکہ امی جیہڑی آئی نا، ہاں جی۔ بہت پریشان آئی تے جس طرح آپاں ٹرے آئے، امی روون لگ پئی ہے۔ تے مینوں تاں آپ نوں ہی امی دی بہت زیادہ بنی کھڑی ہے۔ ہاں جی، اسے پریشانی توں جیہڑا نا اوتھے اساں ولاگ ہی جیہڑا نہیں بنایا، ایویں لگیا۔ ہاں جی۔ امی نوں جویں جویں ویکھاں، دل وی نہیں کیتا ولاگ بناون دا، نہیں تے امی آندی آئی۔ اج ہی راہ پاؤ، ہاں جی۔ ہاں جی، اج راہ پاؤ، میرا نہیں سردا تے تسی راہ پاؤ، پر ہن مجبوری نال پچھلا وی نہیں سردا، مڑ آونا پیا لازمی۔ ہاں جی۔ تے نالے اودے ہی آپاں جاونا، جیہڑا تیرے بھائی عمران دا دوست فوت ہویا، ہاں جی۔ نالے وی آپاں گئے آں، مڑ اودے لازمی آونا ہا۔ ہاں جی، اگوں دے ہی تھوڑا کی کھلا ہویا تے۔ دے ہی تھوڑا اندر۔ ہاں جی۔ گنی تے میرے اتوں کپڑا چھکی جاندا ہے۔ گنی اودھر ہویا امی جان، تاں دی وجہ تے ملدا پیا گا۔ عثمان علی پت پراں کر، میرے اتوں کپڑے کپڑا چھک تے دور ہی جاندا ہے۔ چھڈ دے اسے، کھیڈن دے، چھڈ دے، روندا ہے۔ چھڈ دے۔ گنی آ۔ آئی لے، آ روٹی نکی جیہی لگی آ، کھوا۔ آ روٹی تتاں نوں کھوا لے۔ آئی لے۔ جا، آ کبوتراں نوں کھوا اے روٹی۔ جا۔ جا۔ آئی لے، کھوا اے روٹی۔ بس۔ گنی اوئے، جا۔ تتاں نوں آٹا کھوانا کوئی نہیں؟ ماموں تے تتاں نوں آٹا کھوائنا کوئی نہیں۔ او آہندا میں چھوٹی نکی نکی کر کے تے مڑ تاں پر لا دیساں۔ آ اتوں جیہڑے توے تے ماریا نا، اتوں کالک جیہی جیہڑی آئی، او لہہ گئی تے چلو۔ ہاں، اینوں نکی نکی کر تے دے تے چلو کھاؤ۔ تے نانی جان نے جیہڑا دودھ دی دتا ہیگا گنی ہوراں واسطے جیہڑا۔ او وچ عثمان علی کھول لا، پر نا دودھ وچ نا خراب ہو جائے۔ ہاں، کھول تے اتھے جیہڑا فریج رکھ دے کدے۔ او آہندی ہے، ساڈے کول دودھ نہیں ہے، تے تسی چلو لئی جاؤ، چلو دو تن دے چاہ پکا لیا یا کوئی گنی تے عبدالرحمان نوں دبا کے دیا۔ ہاں جی۔ تے او تاں نا امی دی تے آئی لا روٹی جا پکا۔ 5 لیٹر ہے امی جان؟ ہاں جی، 2.5، 2.5 لیٹراں دی دو بوتلاں تے اس نے آکھیا، چلو اک دن باہر تے رکھ لیا۔ فریج فروج اچ کسے لے رکھ لیا، بھئی او نہ مڑ چلو دو تن دے پانچ۔ ہاں جی۔ تے گنی تے جیہڑا نے ادھے بوری لے آ گیا بھئی کوئی کھاون والی شے وچ ہے گی۔ ہاں۔ ایندے کا شے نہیں کھاون والی۔ ہیلو۔ کپڑے تیرے کن لایا اس نے۔ کوئی نہیں کھاون والی شے ہے۔ اونوں کھول تے وکھا، تانوں پتہ لگسی، اونوں آکھسی، او آہندا سی کھائی بوری دے وچ کیہڑی شے ہے۔ ہاں جی، بھئی نانی جیہڑے نے کا شے لیاندی میرے واسطے۔ پیسے تاں ہوندے جیہڑے تیرے واسطے لایا وی آ۔ ہاں، پیسے ہی کوئی نہیں آن۔ مسے تے پٹرول جیہڑا نا او پوا لیندے۔ اگر 100 روپے دا تے کیک۔ ہاں جی۔ مڑ میں لایا ہی نہیں، نہیں، پیسے ہی نہیں آ تے مڑ لایا ہی نہیں۔ چلو مڑ لا دیساں عبدالرحمان نوں تے گنی نوں لا دیساں۔ ہاں جی۔ تے گنی، ہاں جی، تے اک ہور جیہڑی نا خوشخبری بہن بھائیاں نوں دینی ہے، جیہڑا گنی جیہڑا نا ہن ٹرن لگ گیا ہے۔ تھوڑا بہت ہے نا، مطلب کہ ٹردا ہے، مطلب کہ پنج ست بلانگاں جیہڑیاں ٹر لیندا ہیگا۔ ٹر تے وکھا کے گنی، کیویں ٹرنا؟ چل آ جا، آ جا۔ ایتھے، ایتھے، ایتھے۔ واہ، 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 واہ۔ شاباش۔ بس کر، ڈگنا ہیگا۔ بس۔ ہن آپاں نا جیہڑیاں گنی کن گونگڑیاں ونڈنیاں نا۔ ہاں جی۔ جس طرح کہ بچہ جیہڑے نہ کوئی نہ ٹرے تے مڑ اوندیاں گونگڑیاں ونڈیاں نا۔ ہاں جی، مرغے نوں جیہڑا آٹا پا رہیا ہیگا۔ اوندیاں جیہڑیاں لتاں ہوندیاں نے تکڑیاں ہو جاندیاں نے، او اک اگے دی جیویں کائی کسے سچ ویلے دی کہانی بنی ہوئی ہوندی ہے۔ ہاں جی۔ اور واپس آ جا ایدے، گنی۔ ایدے آ جا، اگوں چنجاں ماردا ای او۔ اور آ جا۔ ایہہ اگے جیہڑا نا بالکل ہی مطلب کہ نہیں بہندا، تے ہن تے ٹرن لگ گئے تے سارو دن جیہڑا سڑک تے بیٹھا رہے گا۔ امی جان، اس ہن جیہڑا زیادہ تنگ کرنا اگے نال۔ ہاں جی، ہن اس پکی تے وی تے لازمی جانا۔ ہاں جی۔ پچھے نکل گیا۔ اگے چلو رڑھ کے جاندا تے ہن اس ٹریا رہنا، ماشاءاللہ، نہ کوئی خیال کرے، جتنی کمین خیال ہی نہ ہونے اس رہنا، ایویں تے نہ ہی نہ اس۔ ہاں جی۔ ہاں۔ ہن ویکھ امی جان، چھلیاں باہر پیاں نے، جیہڑی مکی جیہڑی محمد عثمان ہوراں وڈھی ہے، تے انہاں تے جیہڑا چڑھیا کھلا گیا۔ تے محمد عثمان ہوراں جیہڑا اپنی مکی جیہڑی نا اوتھے جیہڑی بیجی ہوئی ہے حصے تے، او جیہڑا وڈھ تے لیاندی نے، مجھاں نوں جیہڑی باقی دی پا دتی، چھلیاں جیہڑیاں اتھے رکھیاں، باقی برانڈیاں تے جیہڑا جا پا دیواں جے، جا دے جیہڑی زمین پئی ہوئی اوندے جیہڑا سٹ دیواں گے۔ گھر چل گنی۔ لو، گھر بھگ جا۔ جا روٹی کھا لے۔ چل۔ گھر چل۔ ہیلو۔ چل نہیں گھر پراں۔ چل، چل۔ ایدے گھر بھگ جا۔ اتاں اٹھی تے۔ اٹھی تے جا۔ چھلیاں بھننیاں ہی نہیں۔ ہیلو۔ بھنیے چھلیاں۔ گنی دے کم چیک کرو، جیہڑے نا وچ ہی ایدے جیہڑے نا بوریاں لے جاندا پیا گا۔ چل نہیں پچھے گھر۔ چل، چل۔ وگ جا، وگ جا، وگ جا۔ ٹر تے جا، ٹر تے۔ چل۔ نہیں، توں کھا۔ نہیں، ایہہ تیرے حصے دی ہے، مطلب کہ تیری قسمت دی آئی، ہن میں تیری قسمت کھا لواں تے فیر۔ رات روٹی کھا لی کہ دو تناں نے تسی آئے نہ تے میں بائی نے روٹی کھاواں، چلو اوندی دل ہے تے چلو توں کھا لے۔ نہیں، ایہہ محمد عثمان دی قسمت دی آئی، محمد عثمان ہی کھاوے تے فیر امی جان توں جیہڑا نا آٹا گن لویں، تے جے میں کھا لیساں۔ چلو ٹھیک ہے۔ چلو اس لے آپاں رل کے کھا لے، تھوڑا پا دیا ہن کھا لے۔ نہیں، کھا توں، رج جا پے، کم کردا وتیا نا، بھکھ لگی اسے، کھا لے۔ کافی آ سو جی، تو آپاں وی دو تن دن تے رہے کوئی نہیں، اج سارا کم وی عثمان کردا رہیا، جیہڑا وی آ پچھلا کم۔ ہاں جی۔ اور ماشاءاللہ شتالا جیہڑا نا کافی وڈا سارا ہویا کھلا ہیگا، تقریباً جیہڑا نا 2 ہک ہفتیاں بالکل ہی وڈھن دے قابل ہو جاسی۔ تقریباً ایتھوں جیہڑا نا 5-10 مرلے جیہڑے نا سانوں حصے دا آ جاسن تے باقی جیہڑا نا پیراں دا ہیگا۔ تے اور بھوئیں جیہڑا نا پیراں دا ہی جیہڑا نا پیا ہویا ہیگا۔ اساں تے جیہڑا نا اس ٹائم ہی استعمال کر لیا جس ٹائم جیہڑا نا گندم دی کٹائی ہوئی ہیگی۔ باقی ہن تھوڑا کی جیہڑا نا پیراں دا ہیگا ایتھے۔ تے باقی ایتھے سامنے جیہڑا نا اوہی پیراں دی جیہڑا نا زمین ہیگی، ایہہ وی جیہڑا نا اساں ہی جیہڑا نا گڈی ہوئی ہیگی، مکی جیہڑی ایہدے وچ گڈی ہوئی گی، تے کجھ جیہڑا نا پیراں توں وڈھ لئی تے کجھ جیہڑا نا اسیں جیہڑا نا وڈھ رہے ہاں گے۔ باقی کھالا وغیرہ جیہڑا نا جوڑ دتا گیا۔ مالکاں نے جیہڑا نا آہ لا دتا سانوں، کی ایہدا ناں ہے، پورا جیہا، اوہ جیہڑا نا ایتھے وچ جیہڑا نا فٹ کر دتا، کیونکہ اگے جیہڑا نا توڑے وغیرہ جیہڑے رکھے نے نا بالکل ہی مطلب تے زمین جیہڑی نا گہری ہیگی، تاں دی وجہ جیہڑے نا مورے ہو جاندے نے تے ایتھے جیہڑا نا پانی دا بالکل ہی نکاسی جیہڑی صحیح نہیں ہیگی۔ ہن جیہڑا نا بالکل ہی VIP جیہڑا نا پانی لگدا ہیگا۔ کہ جیہڑے نا ایتھوں ہور جیہڑے نا دوسرے بھائی جیہڑے نا پانی لاندے ہن تے انہاں نوں جیہڑا نا بالکل ہی مشکل ہوندی ہیگی، کیونکہ ایتھے جیہڑے نا مطلب کہ سوراخ ہو جاندے ہن تے پانی جیہڑا نا سارا ادھے جیہڑا نا شتالے نوں پون لگ جاندا آ گیا۔ ساگ تاں ہن جیہڑا نا بالکل ہی ساڈا ہی جیہڑا نا تیار ہو گیا۔ امی جان نوں میں جیہڑا نا آپاں جیہڑا نا ساگ اک واری جیہڑا نا فیر ہور پکانے آں، کیونکہ ساگ اک واری بندہ جیہڑا نا پکا لوے تقریباً جیہڑا نا 5-10 دن جیہڑا نا سالن جیہڑا نا نہیں پکدا ہیگا، کیونکہ جیہڑا نا ساگ ہی ہوندا اوہ جیہڑا نا مطلب کہ بندہ استعمال کیتی رکھدا ہیگا۔ ایہہ تے جیہڑا نا بالکل ہی فری دا ہی جیہڑا نا سالن ہوندا ہیگا۔ کوئی تھوڑا بہتا جیہڑا نا خرچہ ہوندا ہیگا، لکڑاں دا ہو گیا تے باقی جیہڑا نا گھی وغیرہ دا، ایہو ہی بس خرچہ ہوندا ہیگا۔ ہور جیہڑا نا ساگ دے اتنا زیادہ خرچہ نہیں ہوندا۔ کوئی پالک وغیرہ جیہڑی نا اوہ پانی ہوندی، مطلب کہ کوئی بندہ سمپل جیہا ہی بنا لیندا ہیگا، زیادہ جیہڑا نا اچھا بندہ بناوے تے فیر تے اس تے جیہڑا نا زیادہ خرچہ ہوندا۔ پالک لو، مرچاں وغیرہ جیہڑا نا کافی سارا جیہڑا نا خرچہ ہو جاندا۔ بندہ سمپل جیہا جیہڑا نا پکا لوے، اس تے جیہڑا نا تھوڑا بہت جیہڑا نا خرچہ ہوندا ہیگا۔ تے باقی بھائی ہوری ایتھے جیہڑا نا مجھاں چرا رہے ہن گے۔ اج اپنے پنڈ جیہڑا نا آیا تے بالکل جیہڑا نا خوشی محسوس ہو رہی ہیگی، کیونکہ اوتھے جیہڑا نا مطلب کوئی آپدا ہی پنڈ نانی ہوراں دا ہیگا تے آپدا ہی پنڈ ہیگا، لیکن جیہڑا نا ایتھے جیہڑا نا بالکل ہی زیادہ جیہڑا نا مینوں خوشی ہوئی ہیگی۔ تقریباً جیہڑا نا 4-5 دن ہو گئے جیہڑا نا اودھر نانی ہوراں لے جاسے تے بالکل ہی میں تے اوتھے ہن جیہڑا نا سستی جیہی جیہڑا نا محسوس کر رہیا سی، بور ہو رہیا سی۔ تے ہن جیہڑا نا واپس آ گیا۔ بعد جیہڑا نا ہن صبح توں جیہڑا نا کالج جانا ہیگا، کیونکہ جیہڑا نا کالج چھٹیاں نہیں ہن گیاں۔ اج جیہڑا نا میسج آیا میرے فون تے، جیہڑا نا انہاں آکھیا بھائی استاد نے جیہڑا نا آکھیا بھئی چھٹیاں کالج نہیں ہن گیاں۔ فیر جیہڑا نا صبح میں کالج جیہڑا نا جاواں گا۔ اور تے لکڑاں جیہڑیاں نا بالکل ہی سکیاں پیاں ہن گیاں، تقریباً جیہڑا نا ہک ہفتے دا جیہڑا نا بالن ہیگا۔ تے باقی نال شاہی نے جیہڑیاں تھاپیاں جیہڑیاں نا ایتھے رکھ دتیاں جوڑ کے، اتے جیہڑے نا بورے وغیرہ جیہڑے نا اوہ پائے سو، کیونکہ رات نوں جیہڑے نا تریل وغیرہ جیہڑے نا اوہ پوندی ہیگی تے فیر جیہڑیاں گلیاں ہو جاندیاں ہن گیاں۔ ایہہ جیہڑیاں نا بالکل ہی سکیاں پیاں، ایہہ جیہڑیاں شاہی نے ایتھے جوڑ تے رکھ دتیاں تے باقی دوسریاں جیہڑیاں اجے تک جیہڑیاں گلیاں ہن گیاں۔ باقی ایہہ سائیڈ تے جیہڑا نا اج شاہی نے مینوں لگدا تھپیاں ہن گیاں۔ اور تو ہن دن جیہڑا نا اوہ وی لہون والا، بالکل ہی تھوڑا کی کھلوتا۔ اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ سارے۔